عبید اللہ ابن زیاد ظالم نے اعلان کیتا مسلم بن عقیل نو سزائے موت دتی ونجے ایک جناب والا جلاد آ گیا اس کتے دے ہاتھ دے اندر تلوار ہے بال جڑے ہن قاضی شرح دے کولان مسلم بن عقیل نو گورنر ہاؤس دی چھت تے لے گئے دوسری منزل تے جلے آپ گئے نے اکھاں تے پٹی بدی گئی ہتھاں دے اندر رسیاں نال ہاتھ بدے گئے نے جلے جلاد ظالمی میں تلوار چلاون لگ گئے آپ نے فرمایا تلوار روک دے وہ آدھے کے گل فرمایا کائنات دے کتیا کائنات دا سول جدو آخری ویلا آوے اس بندے کو لو خیشات پوچھیاں وینی دس کوئی ہے تا فرمایا ظالمہ میری چار گلنا یاد رکھے آئے اگر ہو سکے تا انہاں دے ہوتے عمل کر لے آئے پہلی گل تا اے وے ای کوفے دی سرزمین تے میں تھوڑا جا قرضہ کدا ہویا قرضہ شہید نوی معاف نہیں آونا لہذا میرا گھوڑا ویچ کے قرضہ دے آئے تے دوسرا رو کے فرمایا میں پیر حسین نو خط لکھ چھوڑے اگر ہو سکے زہران دے لال نو اکھیا ہے کوفے نہ آوے پہ اے ظالم باغی تھی گئے نے اے ظالم دنیا دے کتے لالائے دے اندر آ گئے نے تے تیسرا آپ نے رو کے فرمایا کتے ہو تسا شہید تا میں نو کر چھوڑنا ہے میری رگاں دے اندر محمد خون موجود ہے ایمیں کرے آئے میری لاش دی بھی حرمتی نہ کرے آئے پہ میری لاش بازاراں دے اندر نہ لٹکے آئے پہ میری لاش نو چاہ کے جناب والا اون رات قبر بنا چھڑے آئے جڑا رستہ مکے سے مدینے جا رہے ہیں تے چوتھی گل جلے کی تی زمین ہل گئی فرمایا کائنات دے کتےو میں نو اپنی موت دی کوئی فکر نہیں کوئی ڈر نہیں ہے میں تے شہید ہون چلے علی دے پتران دے قدمت تو قربان ہون چلے لیکن ہکے گل دوے میں نو بہت زیادہ ہے میرے چھوٹے بچیاں دا خیال کرے انہاں دا کوئی قصور نہیں اور ظالم و ماوی نال کائی نہیں میں بابا بھی شہید ہو چلے انہاں بچیاں دے دل تے کیا گزر سی اللہ اللہ امام الانبیاء علیہ السلام نے عظیم ذات غلام حضرت امیر مسلم دی جوڑی چل دیاں جلے گھر وچ آئیے آ کے اماں نو پیار کر دیے تے نکے نے کے ہاتھ بن کے آدن اماں جلدی کر ساری تیاری کروا ماں پوچھ دیے میرے پترو خیر تے ہے کڈے ویندے ہو بچے آدن اماں اساں سرزمین کوفہ تے بابے نال جا رہے آئے ماں نے قبلہ تیاری کروائیے غسل کروایا نوی پوشاک پوائیے کنگیاں کریں دیے کجل پویں دیے ماں کدی بڑے بچے نو پیار کر دیے کدی چھوٹے نو پیار کر دیے اتنی دیر دے اندر حضرت امیر مسلم دروازے گھر دیتے آ گئے نے فرمایا محمد ابراہیم دی اماں کہ نہیں دل گھبراتا نہیں گیا دیر ہو رہی ہے میں حسین دا قاصد بن کے سرزمین کوفہ تے جا رہے ہیں جلدی کر بچے نو کیوں دیر جلے ماں نے یہ گال سنیے ہاتھ بن کے عرض کی تھی لجپالا تھوکو پتہ اولاد بڑی پیاری ہوں دیئے ایوہ سے لجپالا میں تا پیار کر کر کے تھک دی نا دل آدھے اے لمحہ بھی پیار کرنا اگلا لمحہ بھی میں پیار کرنا مسلم بن عقیل آدن محمد ابراہیم دی اماں اگر تیرے پترن تا میرے بھی تلالن اگر تیرا دل نہ گھنونیا ترہ ونڈے میں آپ چلا وینا اون ویلے جناب والا مسلم بن عقیل دی گھر والی ایمیں قریب آئیے اپنے گھر والے دے قدمہ تے ہاتھ رکھتے جڑی گل کی تھی دل تے ہاتھ رکھتے سنے آئے مسلم بن عقیل دے گھر والی قریب آکے آدھی لجو پالا اے گل نہیں فرمایا والدیر کیوں ہوں دی پئی ہن جڑی بیوی گل کی تھی آدھی لجو پالا تیکو اے نہیں آدھی گدی نال نوان تے ایا منت کنیز دلاویں ہن اوکھے پند سہراواں دے نہ پیدل سفر کراویں میرا چھوٹا پتری رات گزردا تے ایکو اپنے کول سماویں پیو ابراہیم دا یاد رکھیں میں کو عید تے پتر ملاویں امام مسلم پاک فرمایا ٹھیک اختصار دے نال ابا بھی چلے بیٹے بھی نال نے
ایویں مکے دی سرزمین تو مسلم بن عقیل جلے روانہ ہون لگے فوراً جلدی نال واپس گئے نے میرے پاک امام فرمایا کیوں واپس آ گئے ہو مسلم بن عقیل دن لجپالا سفر دے آغاز دے اندر میں کی ویکھے ہے ایک کسائی ہے جڑا جانور نو ذبح کر رہے ہیں این واسطے میں نو کوئی سفر اچھا پیا نہیں لگدا امام علی مقام فرمائے لگتے ڈر گئے ہو عرض کیتی لجپالا نام جس ہستی دا خون تیری رگاں دے اندر موجود ہے اس سے خاندان دا خون میرے اندر بھی موجود ہے تو علی دا لال ہے میں عقیل دا پترا جس بابے دا تیری جناب اندر جوش جذبہ موجود ہے وہ علی میرا چاچا ہے لجپالا ایسی گل نہیں ہے میرے پاک امام فرمائے جلدی کرو امام علی مقام دعا دیتی چل دیاں شارٹ کٹ مسلم بن عقیل اپنے لالا کو لا کے سرزمین قبلہ کوفہ تے جلے پہنچے نے بے غوری نہ کرے آئے پہ جلے سرزمین کوفہ تے پہنچے نے کوفے دے لوگاں بڑے استقبال کیتے نے ایک رات دے اندر 40,000 بندیاں بیعت کر لئیے امام مسلم دے ہاتھ بھی چم دے پیان پیرانوں بھی چم دے پیان آپ دے بچیاں کندیاں تے چاہ کے کھریں دے پیان ایڈے اے منظر آؤ مسلم بن عقیل نے اون رات کے بلا خط لکھیا سرزمین مکہ تے امام علی مقام نوادن لجپالا جلدی کرو آونیو حالات کوفے دے ٹھیک ہیں 40,000 بندہ میری بیعت کر لے تھوڑے حق دے اندر ایت بڑے محبت والے لوگ نے بڑی عقیدت والے لوگ نے ایڈو خط لکھی گیا اڈو سرزمین کوفہ دے کو جدیدی فکر دے لوگ موجودان جدیدی ذہن دے لوگ موجودان بے وفا لوگ موجودان او ظالم چلے نے کوفہ دا گورنر نعمان بن مشیرہ جڑا محب اہل بیت اس دے کول گئے نے آدھن تو جناب والا گورنر کوفہ ہے تینوں پتہ کوئی نہیں یزید خلاف بغاوت ہو رہی ہے لہذا حسین دا نمائندہ کوفے دی سرزمین تے کیوں آیا جلدی کر مسلم بن عقیل نو قید کر لائے اوے نعمان بن بشیر دے چہرے تے جلال آیا آپ اپنی مسند تو کھڑے ہو گئے فرمایا او کنات کتےو تھوڑا کیا ارادہ ہے کیا مشن ہے میں گورنری دی خاطر نبی دی آل دی نافرمانی بے ادبی کرے شانان نہ ایتا ایک گورنری ہزاراں وی آونین قربان کرنے والے لیکن نبی دی آل دا ساؤنڈ نہیں کر سکدا برحال قصہ مختصر ایڈو خط امام علی مقام کول پہنچ گیا اڈو کوفہ دی سرزمین تو خط مرکز دمشق دے اندر یزید دے کول پہنچ گیا جملہ ذرا غور نال سنے آئے جلے یزید کول خط پہنچ گیا کوفے دے لوگاں کیا ظالمہ تو دمشق دے اندر بیٹھا رہے ونجے حکومت خطرے دے اندر آ گئی ہے تیرے خلاف کوفے دی سرزمین تے بغاوت شروع ہو گئی ہے لہذا اگر حکومت بچاونا چاہنا ہے تو جلدی کر کوئی سخت بندہ کوفے دی سرزمین تے گھل جڑا کوفے دے گورنر جڑا محب اہل بیت آئی ایدی چھٹی کراوے تے لوگاں دی لاشاں دے ڈھیر لا دے تے مسلم بن عقیل نو قید کر گھنے اس کائنات دے کتے نے بصرہ دا گورنر آئی خبیث جدا نہ ہے عبید اللہ ابن زیاد اے بڑا ظالم آئی بڑا فاسق فاجر سخت انسان آئی اے جناب اپنے فوجی دستے دے نال یزید دے ون کوفہ دی سرزمین تے میں تینوں فل پاور دے اختیار دے رہے ہیں کیا آوے جی میں دلاں دے اویں کر چھوڑیں لیکن ایک گل ہے میری حکومت ہی بچ ونجے مسلم بن عقیل نو قید بھی کر گھنے بھاویں بچیاں نو قتل کرنا پوی کرنے میں بھاویں لاشاں دے ڈھیر لاونے پوی نہیں لا دے میں لیکن کوئی رعایت نہ کرنے پیا کیڑا کیڑا حال دے وہاں ایڈو کوفہ دے لوگ جڑے محب جناب والا امام علی مقام دے راہ نو تکیں دے پیان ایڈو ظالم عبید اللہ ابن زیاد بصرہ دی سرزمین تو اپنے جناب والا نمائندیاں دے نال چلیا اے ظالم اسے رستے تو آیا جس رستے تو میرے پیر حسین آونا ہا اے ظالم نے کیا وے عربی لباس پایا ہویا ہا چہرے ہوتے ظالم نے نقاب کیتا ہویا ہا جلے سرزمین کوفہ تے پہنچی آئے لوگا نعرے لائے واہ حسین تے یا حسین واہ حسین یا حسین نعرے پہ لگ دیان مسلم بن عقیل ہی کونے دے کھڑے آن آپ دے دل وچ خیال آیا کہ اے جناب والا میرا پیر حسین تے نہیں ہو سکدا اگر حسین ہویا چہرے ہوتے نقاب کیوں پاویا اگر حسین ہویا اس حالت نال تا نہ آویا اگر حسین ہویا قاسم نال ہویا اگر حسین ہویا اکبر نال ہویا اگر میرا پیر حسین ہویا آدھی بھنجوال بہن زینب نال
موجود ہوئے اتنال کوئی بندہ نہیں تے لہذا کیا ہویا عبید اللہ ایویں چل دیاں لوگاں دی صفاں نو چرین دیاں گورنر ہاؤس والے پاسے جا رہے ہیں مسلم بن عقیل کھڑے تھی گئے کہیں بندے پوچھے اللہ جے پالا امام علی مقام آ گئے تساں کیوں نہیں جا رہے فرمایا نانا میرا پیر نہیں ہو سکدا اسا کیوں نہیں ہو سکدا فرمایا اگر میرا پیر آویا گورنر ہاؤس دے اندر بعد چ ونیا پہلے رب دے گھر آویا اللہ نو سجدہ کریا لہذا اے میرا پیر نہیں ہو سکدا جڑا کرسی لے دوڑن لا کے جا رہے بس بات مک گئی جلے کائنات دا کمینہ عبید اللہ ابن زیاد گورنر ہاؤس دے اندر پہنچیا اس سے رات اس نے اعلان کرایا او کوفے دے لوگو جلدی کرو مسجد دے اندر آونیو ٹائم نہیں ذرا جملہ گاؤ نال سنیا ہے سارے لوگ مسجد دے وچ آ گئے او کوفے دے بے وفا لوگ جنہاں ہک رات 40,000 بندے بیعت کیتی جدو عبید اللہ ابن زیاد آ گیا اس کمی نے اعلان کیتا کن کھول کے سارا اعلان سن لو جن امام علی مقام دے حق وچ بیعت کیتی ہیں جلدی کرو بیعت توڑ لو جڑے امام مسلم دے نالو سنگت چھوڑ دو ادھر راہ چھوڑ دو اس نو گھر دے اندر پناہ نہیں دیونی لہذا میں یزید دے طرف نمائندہ بن کے آیا اعلان کر رہے ہیں جے مسلم نو اپنے گھر وچ رکھیا کھانا دتا ایدے چھوٹے چھوٹے بچیاں نو پناہ دیتی جے امام حسین دا نام کوفے دی سرزمین تے جایا بچے یتیم ہوئے اس نے گھر برباد ہوئے اس نے لاشاں دے میں ڈھیر لا رہے سا جدو کہنا دے کتے ایو اعلان کیتا وے او لوگ جڑے بیعت پہ کرے نیان جڑے ہاتھ پہ چم نیان پیران نو بوسے دے نیان امام مسلم ملن نو تیار نہیں آواز دے دن کوئی سنن نو تیار نہیں ہے امام مسلم پاک کتھا آ گئے ہانی دے گھر آ گئے ٹائم نہیں اے ہانی کون آئی بعد نے آکے صحابی رسول آئی بعض آدن میرے پیر علی دے درد نوکر آئی مولا علی دی خدمت دے وچ آوے آپ دے گھر وچ روٹی دے ٹکڑے کھاوے لہذا امام مسلم ہانی دے گھر آ گئے دو نال شہزادے بھی موجود آن اکھاں وچ آنسو آ گئے عجیب منظر بن گیا ہے عجیب حالت یکدم چینج ہو گئی ہے میں تا اپنے مرشد حسین نو خط بھی لکھ چھوڑے ہے انو ظالمہ بے وفائی بھی شروع کر دیتی ہے برحال عبید اللہ ابن زیاد نے حضرت ہانی نو بلایا آدن میں نو پتہ لگ گئے مسلم تیرے گھر رہے ادھے دو لال بھی تیرے گھر رہے آپ نے فرمایا ہاں میرے گھر ہیں تو کے آکھنا چاہنا ہے وہ کہنا دا کمینہ آدھے میرے حوالے کر دے ورنہ تینو مار دیتا ویسی فرمایا گلنا دوئن اگر میں مسلم تھوڑے حوالے کرا ایمان نہیں راندا اگر حوالے نہ کرا جان نہیں راندی لہذا میں جان دے سکدا ایمان نہیں دے سکدا لہذا حضرت ہانی ایک کربلا دا پہلا شہید ان کو شہید کیتا گیا بس بات مک گئی مسلم پاک نو جلے پتہ لگا آپ نے فاتحہ بھی پڑھے ہانی لئی اکھاں وچ آنسو آ گئے واہ بے نیادا یہ عجیب رنگ سرزمین کوفہ تے میں ویکھ رہے ہیں حضرت امیر مسلم اپنے دعا لالا نو لاؤ کے حضرت قاضی شرح اس سرزمین کوفہ تے رہنے آنے انہاں دے کول آئے نے انہاں نو آدن اے میرے لال نے اے تیرے حوالے میں کر کے جا رہے ہیں اے پارت میں تیرے کر کے جا رہے ہیں لہذا منت لاویں انہاں دعا میرے شہزادے نو کہیں طریقے نال سرزمین مکہ تے پہنچانے میں میرا کوئی پتہ نہیں ظالم میری جان دے دشمن بن گئے نہیں لہذا میں چاہنا اے بچے سلامتی نال اپنی بہنی کولو ماما کولو پہنچ ونجن جدو قاضی شرح دے گھر بال آ گئے نے حضرت مسلم بن عقیل کڑا کڑا حال سناوا او کوفہ دے لوگ جڑے حسین حسین دے نعرے لا رہے ہیں جدو سختی ہوئی ہے آخری رات مسلم پاک دی کوفہ دی سرزمین تے ادھی رات دا ویلے سارے نے گھرانو تالے لا لین مسلم بن عقیل دروازہ کھٹکھٹیں دے نے اگو آواز کوئی نہیں دیندا پانی منگ دے نے دیون والا کوئی نہیں مسلم گلیاں دے وچ ودے ٹر دے نے اکھاں وچ نہیں رہن ایویں سفر کرے نے جلے ادھی رات تو پچھلا ٹائم آیا ایک گھر دے سامنے مسلم بن عقیل کھلوتے ہیں ایک مائی ایویں دروازہ کھولے او دا پتر کہنا
کائنات دا کتا گھر تو باہر گیا ہویا مائی جلے دروازہ کھولے آئے دید لائیے کوئی جناب والا مسافر اکھاں جو نیر وہندہ کھڑے میرے گھر دے سامنے آیا کھڑے مائی ایمیں دروازہ جو کھولے آئے ہاتھ بن کے آدھی سونی شکل آلے آ سونی زلفہ والے آ نورانی چہرے والے کونے کیویں آیا کھڑے مسلم بن عقیل دی چیخ اے مائی صاحبہ میرے کولو پچھن والی آ میں مدینے دا مسافر مولا علی دا بھتیجا وہاں حسین سردار دا میں سفیرہ لہذا تسا لوگاں بلایا ہاں ہن اے حال آگئے پانی بھی نیڑے رہے دروازے بھی نے کھو رہے بس بات مک گئی مائی صاحبہ نے عرض کی تھی لجپالا جلدی کرو میرے گھر دے اندر آونیو تھوکور حیش بھی دے ساں کھانا بھی دے ساں پانی بھی دے ساں میں تا این سکاں تے منتا منے دی ودیاں میں کدو ویلا تے وقت آسی اللہ دے محبوب دی آل دے قدمین میرے گھر دے اندر آکے لگ سنیا مسلم بن عقیل گھر دے اندر آئے مائی آپ دے پیر بھی دھوئیں دیئے ہاتھ بھی دھوئیں دیئے رب دا شکریہ بھی ادا کر دی بیٹھیے انہوں مسلم بن عقیل کئی دن دے بکھے پیاسے کھانا کھادا آرام پہ کرے نیان انہوں اس جنتی عورتہ جہنمی پتر گھر دے اندر آیا ہے جلے عورتہ بیٹا چرکے ویلے گھر آیا ہے ماں اپنے پتنوں حال لین دیئے میرا پترہ اساں کہرے خوش نصیب آئیں آج آخری نبیوں دے سلطان دی اولاد سارے گھر وچ آرام پہ کریں دیئے جدو پتر نے یہ گال سنیے آدھے اماں کونے مسلم بن عقیل جڑا حسین دا نمائندہ بن کے آیا اس کائنات دے کتے کھانا چھوڑیا یزیدی فوج نو اطلاع کریں دے آدھے تساں بڑے انعام دا اعلان کیتا ہو لہذا انعامی گدی آؤ مسلم بن عقیل میرے گھر دے اندر موجود ہیں آکے گرفتار کر لو انہوں فوجاں آ گئیاں مسلم بن عقیل ستے پیان دروازے تے دستک آئیے مائی بار گئی کونوں کی میں آئے انہاں کہ مائی جلدی کر ہٹ وان اسا مسلم بن عقیل نو گرفتار کرنا ہے جدو اے منظر مائی نے ویکھیا مسلم بن عقیل نو گرفتار کر لیا گیا مائی دی اکھاں وچ آنسو آ گئے مسلم بن عقیل دے قدماں نو بوسے دے کے آدھی لجپالا میں کو معاف کر دے میں کو کوئی نہ پتہ جہنمی پوت نو میں جنم دے چھوڑے اگر پہلے دن میں کو پتہ ہوندا اے غدار ہے میں دا گاٹا بھی گھٹ چھوڑا ہاں اے دنیا تے ظالم نہ آوے لہذا میں تا تھوڑی محبم تھوڑی آل دی غلام لہذا مسلم بن عقیل نو ظالمہ نے گرفتار کر لیا گرفتار کر کے جدو آپ گورنر ہاؤس دروازے تے پہنچے نے اتھا جناب ٹھنڈے جناب والا پانی والے گھڑے موجود ہیں مسلم بن عقیل نے ایک ظالم نو آ کے ایک گھٹ پانی دے وہ چاہ کئی دن تھی گئے میں پیاسا جدو انہا ظالم آکھے نانا اے پانی ویدہ رہو ترسدہ رہو لیکن تینو ایک گھٹ پانی دوی نہیں نیوڑا ظالم ان حملہ کی تا آپ دے ہونٹ مبارک شہید ہو گئے ہیں وقت ایک انسان کھڑا اسا کہ یار کوئی گل نہیں پانی ایک گھٹ دے ہو چاہ جلے مسلم بن عقیل دے سامنے پانی آیا ہے آپ نے ایمیں منہ مبارک دے نال پانی جو لایا ہے آپ پانی دے اندر خون آ گیا اکھاں وچوں آنسو آ گئے فرمایا مسلم قسمت اپنی اے دنیا دے پانی سارے موک گئے نہیں لگ دے نانے دے ہو دے کو سر دے ونجام پیونے ہیں برحال جلے گورنر ہاؤس دے اندر پہنچے نے عبید اللہ ابن زیاد نے آکھیا تو حسین دا نمائندہ بن کے آیا ہاں ہاں فرمایا میں نمائندہ بن کے آیا اس کہ یزید نو امیر من لے فرمایا نانا تو تا میری گل کر رہے ہیں سارے منن والے قیامت تک جانا دے سنیا پر یزید دا نام لیونا گوارا نہ کر سنیا او کل بھی باغی ہاں آج بھی باغی ہے قیامت تک باغی ہے حسین کل بھی زندہ باد حسین آج بھی زندہ باد ہے قیامت تک زندہ باد ہے بس بات مک گئی کیا ہویا عبید اللہ ابن زیاد ظالم نے اعلان کیتا مسلم بن عقیل نو سزائے موت دیتی ونجے ایک جناب والا جلاد آ گیا اس کتے دے حد دے اندر تلوار بال جڑے ہن قاضی شرح دے کولان مسلم بن عقیل نو گورنر ہاؤس دی چھت تے لے گئے دوسری منزل تے جلے آپ گئے نے اکھاں تے پٹی بدی گئی ہتھاں دے اندر رسیاں نال ہاتھ بدے گئے نے جلے جلاد ظالمی میں تلوار چلاون لگ گئے آپ نے فرمایا تلوار روک دے وہ آدھے کے گل فرمایا کائنات دے کتیا کائنات دا سول جدو آخری ویلا آوے اس بندے کو لو خیشات پوچھیاں وینیاں دس کوئی ہے تا فرمایا ظالمہ میری چار گلنا یاد رکھے آئے اگر ہو سکے تا انہاں دے ہوتے عمل کر لے آئے پہلی گل تا اے وے
کوفے دی سرزمین تے میں تھوڑا جہا قرضہ گدا ہویا ہا قرضہ شہید نو ہی معاف نہیں آونا لہذا میرا گھوڑا ویچ کے قرضہ دے دے آئے تے دوسرا رو کے فرمایا میں پیر حسین نو خط لکھ چھوڑیا ہا اگر ہو سکے زہرا دے لال نو اکھیا ہے کوفے نہ آوے پہ آ اے ظالم باغی تھی گئے نے اے ظالم دنیا دے کتے لالچ دے اندر آ گئے نے تے تیسرا آپ نے رو کے فرمایا کتے ہو تساں شہید تا میں نو کر چھوڑنا ہے میری رگاں دے اندر محمد دا خون موجود ہے ایویں کرے آئے میری لاش دی بھی حرمتی نہ کرے آئے پہ میری لاش بازاراں دے اندر نہ لٹکے آئے پہ میری لاش نو چاہ کے جناب والا اورات قبر بنا چھڑے آئے جڑا رستہ مکے تے مدینے جا رہے ہیں تے چوتھی گل جلے کیتی زمین ہل گئی فرمایا کائنات دے کتےو میں نو اپنی موت دی کوئی فکر نہیں کوئی ڈر نہیں ہے میں تے شہید ہون چلے علی دے پتراں دے قدماں تو قربان ہون چلے لیکن ہک کے گل دا وہم میں نو بہت زیادہ ہے میرے چھوٹے بچیاں دا خیال کرے انہاں دا کوئی قصور نہیں او ظالمو ماں وی نال کائے نہیں میں بابا بھی شہید ہو چلے انہاں بچیاں دے دل تے کیا گزر سیاں بہرحال انہاں کہ ٹھیک ہے اساں شہید کریں دے پہ ساری مرضی رہ گئی کائنات دے کتے میں پہلی تلوار جو چلائی ہے تلوار زمین تے آ گئی دوجی چلائی زمین تے آئیے عبید اللہ ابن زیاد تلو آواز دے کے آدھا چلیں دا کیوں نہیں وہ آدھا کتے آجلے میں تلوار سامنے کرے نا محمد دی ذات آوین دیئے تے فرمین دیئے بدبختہ اگر میری شفا دی لوڑی تلوار پچھا کر لے تے اگر کتے دی موت مر نہیں بل تلوار چلا دوسرا جلاد آگے اس ظالم نے تلوار چلائیے سال تن تو جدا تھی گیا آپ دے سر انور گورنر ہاؤس زمین تے آ گیا والظالم آپ دے جسم اطہر نو دھکے نال زمین تے تلے گرا چھوڑے جنہیں مسلم بن عقید لاش زمین تے آ گئی ہے وقت ہویا کیا وے لوگ جمع تھی گئے واویلا تے شور مچاون لگ گئے وقت آپ دی لاش نو دفنایا نہیں گیا اظہار افسوس نہیں فرمایا گیا کئی دن تک لاش آپ دی بازاراں وچ لٹکائی گئی تے لوگاں نو آکھیا گیا ماد اللہ باغیاں دی صدا ہوندی ہے ویکھ لو جڑے وقت دے بادشاہ دے خلاف بولے اس طریقے نال مسلم بن عقیل دی شہادت ہے آخری جملہ تے بات مک گئی آپ دی جوڑی دی شہادت وال میں عرض کرے سا جلے آپ شہید تھی گئے قاضی شرح نو پتہ لگا تے قاضی شرح بچے نال پیار کیتا ساری رات جلے پیار کردہ رہ گیا جلے سویرے تھئیے بچے آدن چاچا قاضی گال لسیاں آج تا ایمیں پیار کریں جی میں مسکینہ یتیمہ نال کیتا ویندے قاضی دی اکھا میں چوہاں سوا گئے فرمایا مسلم دی جوڑی تھوڑا باپ شہید ہو گئے بچے ساری رات ستے نہیں ہیں رونے رہ گئے جلے سویرے تھئیے قاضی نے بچیاں نو روانہ کیتا عاشق نبی دا غلام بولا کیڑی گل کریں دے فرمایا قسم خدا دی زندان وچالے تے آئی مسلم دی جوڑی عاشق بولا تے کئی آدھے فرمایا قسم خدا دی زندان وچالے تے آئی امیر مسلم دی جوڑی انج انج کوٹھی قید دی مل گئی وا قسمت سنگت توڑی چھوٹا ویر وڈے نو آکھے تے میری دل پئی تھی دی ہے سوڑی وڈے ویر جواب دیتا اے عشق دی ہے پہلی پوڑی جنہی دعا مالک نا جو کوئی بیان کیتا عمل توفیق عطا فرمائے واہ